میرے سجنو، بیلیو تے بزرگو، السلام علیکم۔ میں ہاں شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ جی ایس سٹوڈیو اک پنجابی چینل اے جیہڑا پنجابی زبان دے پرچار لئی کم کردا اے تے پنجابی زبان نوں اپنیاں آؤن والیاں پیڑھیاں تیکر اپڑاؤن دا کم کردا اے۔ پنجابی رہتل تے وسیب لئی اپنیاں اوہناں روایتاں تے داستاناں پیش کردا رہندا اے جیہڑیاں ساڈی نویں نسل بھلدی جا رہی اے۔ اسیں اپنے ایس چینل راہیں اپنے پنجاب دے قصے کہانیاں، جنہاں وچ سورمے، عاشق تے اپنے وڈیاں کولوں سنیاں کہانیاں پیش کرنے آں۔ تے اج اسیں جیہڑی داستان پیش کر رہے آں، اوہدا ناں اے داستان شیخو بابا۔ میرے دوستو، شیخو بابا کسے بزرگ دا ناں نہیں، بلکہ اکبر بادشاہ دے پتر جہانگیر بادشاہ نوں لاڈ تے پیار نال شیخو بابا کہیا جاندا سی۔ ایسے توں ہی پنجاب دے شہر شیخوپورہ دا ناں اوہدے ناں توں منسوب اے۔ شیخوپورہ دا پہلا ناں جہانگیر آباد سی، جیہڑا اج وی شیخوپورہ دے قلعے دے نال اک محلے دا ناں اے۔ ایہہ علاقہ جنگل بیلیاں نال بھریا ہویا سی تے ایسے واسطے جہانگیر نے ایہنوں اپنی شکارگاہ بنایا ہویا سی تے اوہ شیخوپورہ دے ایسے قلعے وچ رہندا سی۔ شیخوپورے دا ایہہ قلعہ لاہور توں اٹاں منگوا کے بنوایا گیا اے۔ تاریخ شیخوپورہ دی کتاب وچ درج اے پئی ایہہ اٹاں انسانی چین بنا کے لاہور توں منگوائیاں گئیاں سن۔ انسانی چین دا مطلب اے ہر بندہ دو اٹاں پھڑدا تے اوہ اگے دوسرے نوں پھڑا دیندا تے ایسے طرح لاہور توں لے کے ایس قلعے تک بندیاں دی اک لین لگی ہوئی سی۔ خیر، اسیں آؤنے آں اپنی اج دی داستان ولے۔ جہانگیر بادشاہ، جیہنوں شیخو بابا وی کہیا جاندا اے، اوہدے سپہ سالار دی بیٹی، جیہدا ناں نور النساء سی، بہت خوبصورت سی۔ جہانگیر بادشاہ دا اوہدے تے دل آ گیا تے اوہ اوہدے نال محبت کرن لگ پیا۔ نور النساء شیخو نوں محبت نہیں سی کردی۔ تے فیر کی ہوندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی، ریکارڈ کردے نیں لالا جی تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ جہانگیر بادشاہ نوں کہندے شیخو بابا سارے، اوہ سی رحم دل دا یارو، چنگے کردا کارے، چنگے کردا کارے۔ انصاف دا اوہ عادی کردا حق دیاں گلاں، دان غریباں جیویں کردا پانی دیاں چھلاں، پانی دیاں چھلاں۔ اوہ وچ جنگلاں دے آ کے اوہنے ڈیرا جدوں لایا، اٹاں لاہوروں منگا کے اوتھے قلعہ سی اس بنوایا، قلعہ سی اس بنوایا۔ اوہنے رکھیا سی ہرن جیہنوں منسراج کہندا، بڑا کردا سی پیار، نی سی اوہدے باجھوں رہندا، اوہدے باجھوں رہندا۔ اوہنے کھوہ بنوایا نالے لگیاں نیں چلاراں، اوہدے انصاف دیاں نیں پئیاں جگ دے وچ پکاراں، جگ دے وچ پکاراں۔ اک خوبرو سی لڑکی دل جس تے آیا، اوہدے باپ نوں بلا کے قصہ دل دا یار سنایا، دل دا یار سنایا۔ اوہ سی فوج دا کمانڈر، کہندا دھی نوں میں پچھاں، اوہ سی چنگا قد والا، نالے تگڑیاں مچھاں، نالے تگڑیاں مچھاں۔ کر جا کے جی اوہنے گل دھی نوں سنائی، وچ غصے دے اوہ وی لڑکی وچ دربار دے آئی، وچ دربار دے آئی۔ کہندی بادشاہ سلامت، میں نہیں کسے کولوں ڈردی، کیویں کراں میں شادی، نہیں او پیار میں تینوں کردی، پیار میں تینوں کردی۔ نور النساء نے شیخو بابے نوں آکھیا، میں تیرے نال پیار نہیں کردی تے نہ میں تیرے نال شادی کراں گی۔ کسے بادشاہ نوں سامنے آ کے انج کوئی انکار نہیں سی کر سکدا۔ جے اوہ چاہندا تے زبردستی وی اوہدے نال شادی کر سکدا سی، جیویں اکبر بادشاہ کردا رہیا سی۔ جیہڑی اوہنوں پسند آ جاندی، اوہ زبردستی اوہدے نال شادی کر لیندا، بھاویں اوہنوں اوہدے خاندان نال جنگ لڑنی پیندی۔ پر ایتھے معاملہ کجھ ہور سی۔ ایہہ دل دا معاملہ سی۔ شیخو بابا نور النساء نوں پیار کرن لگ پیا سی۔ ایسے توں اوہنے نور النساء نوں اپنے پیار دا یقین دوان دی پوری کوشش کیتی، پر نور النساء نہ منی۔ آخر بادشاہ نے اپنی ماں تے بھین نوں نور النساء دے گھر گھلیا تاں جے اوہ اوہدا رشتہ لے کے آن، لیکن نور النساء نے جہانگیر نال شادی کرن توں انکار کر دتا۔ آخر نور النساء دی شادی فوج دے کمانڈر نال ہو گئی تے جہانگیر اوہدے عشق وچ مجنوں ہو گیا۔ صادق بھٹی پیش کردا اے تے ایتھے شاعر کی لکھدا اے۔ ہوئی شادی جدوں دی، دل جیہدے تے سی آیا، ہویا پریشان شیخو، دل اوہدا گھبرایا، دل اوہدا گھبرایا۔ نہ اوہ کھاوے، نہ اوہ پیوے، ایسے آس تے جیوے، کتے مل جاوے مینوں پھٹ جگر دے سیویں، پھٹ جگر دے سیویں۔ ویلا ہتھ نہ آیا شیخو، بڑا اوہ پچھتایا۔ اوہدے غم وچ شاہ نے حال مجنوں وانگ بنایا، مجنوں وانگ بنایا۔ نورالنساء دی شادی ہو گئی، ہو گئی نال کمانڈر۔ جیویں ماچس دی تیلی ہتھ آ گئی باندر، ہتھ آ گئی جی باندر۔ اگ ایسی جلائی سینے، سینے شیخو دے لائی۔ وچ جنگلاں دے جا کے شیخو دیوے یار دہائی، دیوے یار دہائی۔ فیر کرنی خدا دی فوج جنگ نوں جی گھلی۔ اگے لگا کمانڈر، فوج اوہدے پچھے چلی، اوہدے پچھے چلی۔ مر گیا سی کمانڈر جدوں جنگ اوتھے ہوئی۔ پتہ بی بی نوں جی لگا، اوہ تے زارو زارو روئی، زارو زار جدوں نورالنساء دا خاوند اوس جنگ وچ ماریا گیا تے نورالنساء نے آکھیا، میرے خاوند نوں جہانگیر بادشاہ یعنی شیخو بابا نے مروایا اے۔ اوہنے عدالت وچ جا کے بادشاہ دے خلاف کیس کر دتا۔ قاضی نے نورالنساء تے بادشاہ نوں کچہری وچ سدیا۔ جدوں جہانگیر بادشاہ کچہری گیا تے قاضی احترام وچ اٹھ کے کھڑا ہو گیا۔ ایہہ قاضی ساڈے کیس the فیصلہ نہیں کر سکدا، کیوں جے میں اک مجرم دے طور تے عدالت وچ آیا واں تے ایہدے دل وچ اک مجرم واسطے اینا احترام نہیں ہونا چاہیدا، ایہہ انصاف نہیں کر سکدا، لہٰذا قاضی بدلیا جائے۔ سنوائی دی تاریخ اگے کر دتی گئی تاں جے کوئی نواں قاضی مقرر کیتا جائے۔ اودوں قاضی وی ادھے ولی ہوندے سن۔ اوہ جاندے سن بھئی انصاف دی کرسی تے بہنا ایڈا سوکھا کم نہیں۔ ایہہ چھوٹی عدالت اے تے ایتھے کیتے گئے فیصلیاں دا حساب خدا دی اوس وڈی عدالت وچ دینا پئے گا۔ ایسے توں اوہ ہر ویلے اپنے رب دی بارگاہ وچ جھکے رہندے سن تے دعاواں کردے رہندے سن، یا ربا، سانوں انصاف کرن دی توفیق دئیں۔ جے ساڈے کولوں کدی بے انصافی ہو گئی تے اسیں گناہگاراں تے گھاٹا کھان والیاں وچ ہو جاواں گے۔ تے داستان نوں شعری انداز وچ پیش کردے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ نورالنساء نے کیتا کیس، کیتا جا عدالت، نال غم دے سی ہوئی اوہدی بڑی بری حالت، بڑی بری حالت۔ کہندی بادشاہ نے میرا خاوند، خاوند اے مروایا، گل نہ ایہدی منی میں جی، ایہنے ظلم کمایا، ایہنے ظلم کمایا۔ لگی قاضی دی عدالت، اوہنے سد لئے نیں دوویں، آ کے وچ عدالت کہندی، وڈے جو توں بہوویں، وڈے جو توں بہوویں۔ جدوں بادشاہ آیا، قاضی اٹھ کے فیر کھلوتا، شیخو آکھے بدلو قاضی، ایہہ کیوں یار کھلوتا، ایہہ کیوں یار کھلوتا؟ میں آں مجرم قاضی، کیوں وئی وچ ادب دے آوے، کیویں انصاف کریسی قاضی، شیخو آکھ سناوے، شیخو آکھ سناوے۔ اسیں اگلی تریکے اسیں ایتھے جدوں آئے، قاضی نواں کوئی آوے، شاہ گل سنائے، شاہ گل سنائے۔ اوتھے آون تے یارو قاضی کوئی ناراضی، کیویں بادشاہ دا جا کے اسیں پھولیے جی ماضی، پھولیے جی ماضی۔ ساتھوں غلطی ہوئی، سانوں چھڈنا نہیں رعایا، خیر کر کے سی جگرا اک قاضی اوتھے آیا، قاضی اوتھے آیا۔ سدو دوواں نوں وچ کچہری، اوہنے آکھ سنایا، کل آوو وچ دربارے، رکا اس نے کھلایا، رکا اس نکلایا۔ میرے دوستو، جدوں نواں قاضی آیا تے اوہنے نورالنساء تے شیخو نوں عدالت وچ بلایا۔ قاضی نے کہیا، نورالنساء اپنے دلائل پیش کرے۔ نورالنساء کہن لگی، قاضی صاحب، جہانگیر بادشاہ میرے نال شادی کرنا چاہندا سی، پر میں ایہدے نال شادی کرن توں انکار کیتا۔ میری شادی اک کمانڈر نال ہو گئی۔ ایہنے مینوں حاصل کرن لئی میرے خاوند نوں اک مہم وچ گھل کے مروا دتا، تاں جے ایہہ میرے نال شادی کر سکے۔ ایہہ میرے خاوند دا قاتل اے، ایہنوں قانون دے مطابق سزائے موت دتی جائے۔ قاضی نے جہانگیر بادشاہ نوں پچھیا، تسیں اپنی صفائی وچ کجھ کہنا چاہندے ہو؟ شیخو کہن لگا، قاضی صاحب، ایہہ گل ٹھیک اے بھئی میں ایہنوں پیار کرنا واں تے ایہدے نال شادی کرنا چاہنا واں، پر ایہہ میرے نال شادی کرن توں انکاری سی۔ ایہدے خاوند نوں میں نہیں مروایا۔ اس مہم تے فوجاں بھیجنا ضروری سن تے ایہدا خاوند اس فوج دا کمانڈر تے سپہ سالار سی، اوہدا نال جانا ضروری سی۔ اوہ اس جنگ وچ ماریا گیا، نالے اس جنگ وچ میں وی شامل نہیں ساں۔ میں بے گناہ واں، ایہدا الزام جھوٹا اے۔ قاضی نے دوواں دے بیان سنے تے سوچن لگا، جے میں فیصلہ بادشاہ دے حق وچ دیاں تے لوکاں نے آکھنا اے، قاضی نے بادشاہ دی پکھ ماردیاں ہویاں نورالنساء نوں انصاف نہیں دتا۔ تے جے میں فیصلہ نورالنساء دے حق وچ دیاں تے لوکاں آکھنا اے، قاضی نے بادشاہ نوں ناجائز پھاہے لا دتا۔ جاواں تے کدھر جاواں؟ قاضی کہن لگا، اس مقدمے دا فیصلہ کل سنایا جائے گا۔ قاضی گھر جا کے ساری رات مصلے تے بہہ کے رب اگے دعاواں کردا رہیا بھئی ربا، مینوں کوئی رستہ وکھا، میرے کولوں بے انصافی نہ ہووے۔ اوہ ایہہ دعاواں کردا کردا سوں گیا۔ اوہنوں خواب آیا بھئی توں اک تکڑی منگوا کے میز تے رکھ دیویں تے دعا کریں، جیہڑا بے گناہ ہووے گا، تکڑی اوہدے ول جھک جاوے گی۔ صبح ہوئی تے عدالت لگی تے قاضی نے تکڑی منگوا کے میز اتے رکھی تے دعا کیتی۔ ساری عدالت دے وچ بیٹھے لوکاں نے ویکھیا بھئی تکڑی جہانگیر بادشاہ دی طرف جھک گئی۔ قاضی نے شکر دا کلمہ پڑھیا تے آکھیا، نورالنساء دے الزامات غلط نیں، بادشاہ سچا اے، لہذا ایہنوں باعزت بری کیتا جاندا اے۔ بری ہون توں بعد بادشاہ دی محبت دے وچ کوئی وی کمی نہ آئی۔ اوہ نورالنساء دی محبت وچ دن رات روندا رہندا، حتیٰ کہ اوہدیاں داڑھی مچھاں تے وال ودھ گئے، فقیراں جیہا مجنوں جیہا حال ہو گیا۔ اوہدی نظر وی گھٹنی شروع ہو گئی۔ اوہنوں جہان دھندلا دھندلا لگن لگ پیا۔ ایہہ حالت ویکھ کے شیخو بابا دی بھین تے ماں دوبارہ نورالنساء دے گھر گئیاں تے اوہدا منت ترلا کیتا بھئی تیرا کجھ نہیں جانا، ساڈا پتر مر جائے گا۔ نورالنساء خیر راضی ہو گئی تے اوہناں نال قلعے دے وچ آ گئی۔ جدوں نورالنساء نوں اوہدی ماں لے کے آئی تے اوہنے آ کے آکھیا، شیخو، ویکھ کون آیا اے۔ تے جدوں شیخو نے اکھاں کھولیاں تے اوہنے نورالنساء نوں ویکھیا تے اوہدیاں اکھاں دا چانن ودھنا شروع ہو گیا۔ اوتھے جہانگیر بادشاہ یعنی شیخو بابا نے آکھیا سی، ایہہ نورالنساء نہیں، ایہہ نور جہاں اے، جیہنوں ویکھ کے میرا جہان نورو نور ہو گیا اے۔ ایسے توں اوہدا ناں بعد وچ نور جہاں رکھیا گیا، جیہدا مقبرہ دریائے راوی دے کنڈھے تے وے تے جہانگیر بادشاہ دا مقبرہ وی دریائے راوی دے کنڈھے تے وے۔ میرے دوستو، جہانگیر بادشاہ دے نال اک منسوب داستان ہور وی سی۔ اوہ ایہہ سی بھئی اوہنے جیہڑا ہرن پالیا سی، اوہ اک دن شکار کھیڈدیاں کھیڈدیاں اوہدے ہتھوں ماریا گیا۔ جدوں جہانگیر بادشاہ نوں پتہ لگا میں اپنا ای ہرن مار دتا اے، تے اوہنوں اوہدے نال اینا کو پیار سی بھئی اوہدی یاد وچ ہرن مینار قائم کر دتا، جیہڑی اج شیخوپورہ دی بہت وڈی سیرگاہ اے۔ میرے دوستو، کدی شیخوپورہ آوو، جہانگیر بادشاہ دا مقبرہ ویکھو، ہرن مینار ویکھو تے نور جہاں دا مقبرہ وی ویکھو۔ میرے دوستو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ تے ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ حافظ، اللہ حافظ، اللہ حافظ۔